برابر تقسیم کر دائے او صدیق اکبر حضرت سیدنا عمر فاروق فرما دے مدینے دے باہر کمائی وڈے رہی ہے اکھاں تو نبی نہیں ہے آپ فرما دے میرا جی کی دال میں جا کے اس ماں دے گھر دے کم کر کے آمان فرما دے میں مائی دے گھر روز جانا پر میرے جان تو پہلے کوئی مائی دے گھر دے کم کر جاندہ ہے آپ فرما دے میں ایک دن خیال کیتا کہ آج میں چھپ کے بیکھنا کون جڑا مائی دے کم کر کے جاندہ ہے فرما دے میں چھپ کے بیکھیا صبح صبح او آیا کدا نا ابو بکر صدیق جڑا خلیفۃ الرسول ہے انہیں آکے اس نبی نیمائی دے گھڑے تے پانی بھی بھریا انہیں سارے گھر دی صفائی بھی کی تھی کھانا بھی بنا کے مائی نو پوچھے آما جی کسے چیز دی لوڑ تے نہیں حضرت عمر فاروق فرماندے نے جنوں حضرت صدیق اکبر دا وصال ہویا نہ ایک مائی دے گھر کام کرن گیا آپ فرماندے نے مائی پوچھ دی کون ہے عرض کیتی میں عمر فاروق ہاں اے مائی نو میں عرض کیتی اما جی اگے صفائیاں کون کردا رہیا مائی کہن لگی تے آندے ہی اپنا نام دس دیتا ہے انہیں 2.5 سال صفائی کیتی ہے میں نام پوچھ دی رہی ہاں انہیں کدے دسیا ہی